اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت اماں عائشہ الصدیقہ رضی اللہ تعالی عنہا حدیث مبارکہ دے راویہ نے آپ فرماندیاں نے حضور نبی رحمت آقا نعمت تاجدار انبیاء حبیب کبریا جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم نے ارشاد فرمایا کہ خوش نصیب وہ شخص جنوں نرمی دتی گئی، صلح رحمی، اچھا اخلاق اور اچھا پڑوسی بننا گھرانو آباد کر دے اور عمرہ دے اندر اضافہ فرما دے۔ پھر دوسری حدیث مبارکہ دے اندر اللہ دے پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا اللہ تعالیٰ دے نزدیک بہترین وہ شخص کہ جڑا اپنے گھر والیاں دے نزدیک، اپنے بیوی بچے، اپنے والدین دے نزدیک سب نالو بہترین ہے۔ اور پھر فرمایا کہ اللہ تعالیٰ دے نزدیک سب نالو بہترین ہے وہ شخص کہ جڑا اپنے پڑوسیاں دے نال بہترین ہے۔ اور پھر فرمایا کہ اللہ تعالیٰ دے نزدیک سب نالو بہترین ہے وہ شخص کہ جڑا اپنے دوستاں دے نال بہترین ہے۔ اور پھر تیسری حدیث مبارکہ دے اندر اللہ دے پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا، حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ حدیث مبارکہ دے راوی نے آپ فرماتے نے اللہ دے پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا کل قیامت والے دن اللہ تبارک و تعالی نور دے ممبر بچھائے گا اور نور دے ممبراں دے اتے کچھ لوگ بیٹھے ہون گے، نہ وہ انبیاء کرام ہون گے نہ وہ شہید ہون گے، لیکن انبیاء کرام اور شہید انہوں نے دیکھ کے فخر کرن گے اور اللہ تبارک و تعالیٰ دی ذات دے کولو پوچھن گے کہ یا رب العالمین اے کون نے خوش نصیب لوگ کہ جنہاں نو نور دے ممبر عطا کیتے گئے، نور دے ممبرہ دے اوپر بیٹھے نے۔ تو حضور فرمایا اللہ دی ذات فرمائے گی اے دنیا دے اتے او لوگ نے کہ جڑے لوگاں دے نال صلح رحمی رکھ دے سن، لوگاں دے نال اچھا برتاؤ رکھ دے سن، اگر کسی دے نال بغض رکھ دے سن تے میری رضا دی خاطر، اگر کسی دے نال صلح رکھ دے سن تے میری رضا دی خاطر۔ تو دوستان محترم، حدیث مبارکہ دے اندر اللہ دے پاک محبوب علیہ السلام نے واضح فرمایا کہ سب نالو بہترین وہ شخص کہ جڑا اپنے گھر والیاں دے نزدیک بہترین ہے۔ اس دی تشریح دے اندر بزرگ فرماندے نے کہ انسان دا پتہ اپنے گھر تو چلدا ہے کہ اگر انسان باہر لوگاں دے نال اچھا برتاؤ رکھدا ہے، لوگاں دے نال اچھا میل ملاپ رکھدا ہے، لوگاں دے سامنے اچھا بندا ہے، لیکن اس دا اچھا بننا کی ہے اگر وہ گھر دے اندر ہی اچھا نہیں، اگر پتہ کرنا ہے کہ اے انسان کنا اچھا ہے، اے کنے لوگاں دے نال صلح رحمی رکھدا ہے، تو پھر اس دے گھر والیاں دے کولو پوچھو کہ اس دا گھر دے اندر کی برتاؤ ہے، اپنے ماں باپ دے نال کی برتاؤ ہے، اپنے بیوی بچیاں دے نال کی برتاؤ ہے، اپنے بہن بھائیاں دے نال کی برتاؤ ہے۔ اگر اس دا برتاؤ ماں باپ دے نال اچھا ہے، ماں باپ دے نال حسن سلوک کردا ہے، ماں باپ دے نال صلح رحمی کردا ہے، ماں باپ دے اخراجات پورے کردا ہے، اگر اپنے بیوی بچیاں دے اخراجات پورے کردا ہے، اپنے بیوی بچیاں دے نال صلح رحمی رکھدا ہے، انہاں دے نال اچھا برتاؤ رکھدا ہے، اپنے بہن بھائیاں دے نال اچھا برتاؤ رکھدا ہے، تو بزرگ فرماندے نے پھر وہ انسان بہترین ہے، دنیا دا وہ شخص بہترین ہے کہ جڑا اپنے گھر والیاں دے نال اچھا برتاؤ رکھدا ہے۔ اگر انسان اپنے گھر والیاں دے نال اچھا برتاؤ نہیں رکھدا، گھر دے اندر جاندا ہے، اس دے والدین اس نو دیکھ کے
ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਖਾਮੋਸ਼ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ। ਉਸ ਦੇ ਬੀਵੀ ਬੱਚੇ ਉਸ ਨੂੰ ਦੇਖ ਕੇ ਸਹਿਮ ਜਾਂਦੇ ਨੇ, ਉਸ ਦੇ ਭੈਣ ਭਾਈ ਉਸ ਨੂੰ ਦੇਖ ਕੇ ਸਹਿਮ ਜਾਂਦੇ ਨੇ, تو پھر وہ انسان دنیا دا بدترین شخص ہے۔ تو دوستان محترم، اللہ دے پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا کل قیامت والے دن خالق کائنات نے جدو سارے لوگ جمع ہو جان گے تو اللہ تبارک و تعالیٰ دی ذات نے ارشاد فرمانا ہے کہ اے لوگو میں رب ہاں، میں تانوں اپنے حقوق معاف کیتے نے، جاؤ لوگاں دے کولو اپنے اپنے حقوق معاف کرا لو، لوگاں دے نال کوئی ظلم کوئی زیادتی جو بھی کچھ کیتا ہے تو وہ لوگاں دے کولو معاف کرا لو۔ تو اس واسطے حدیث مبارکہ دے اندر آندا ہے اللہ تبارک و تعالیٰ دے پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا کہ اللہ تبارک و تعالیٰ نے دو حقوق پیدا کیتے نے، ایک حقوق اللہ اور دوسرا حقوق العباد۔ اگر حقوق اللہ دے اندر کوئی کمی کوئی پیشی رہ گئی تو اللہ تبارک و تعالیٰ دی ذات معاف فرما دے گی، اگر حقوق العباد دے اندر کوئی کمی پیشی رہ گئی تو وہ اللہ تبارک و تعالیٰ دی ذات نے معاف نہیں فرمانا۔ تو اس واسطے دوستان محترم اسی جنہ لوگاں دے نال زندگی بسر کر رہے ہیں، جنہ لوگاں دے نال ساڈا رہن سہن ہے، انہاں لوگاں دے نال اچھا برتاؤ، انہاں دے حقوق اے سانو اچھے طریقے دے نال ادا کرنے چاہیے نے۔ اللہ دی پاک بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ سانو حقوق اللہ اور حقوق العباد نو اچھے طریقے دے نال نبھان دی توفیق عطا فرمائے۔